جیم جے کر دین علم وچ ہوندا تاں سر نیزے کیوں چڑھ دے اٹھارہ ہزار جو عالم آہا او اگے حسین دے مردے جے کچھ ملاحظہ سرور دا کر دے تاں خیمے تمبو کیوں سڑ دے جے کر من دے بیت رسولی تاں پانی کیوں بند کر دے صادق دین تنہاں دا باہو جو سر قربانی کر دے ہوں